اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دعوت ابراہیم دا ذکر فرماؤ۔ اذ قال لأبیہ یا ابتی، جدو ابراہیم نے اپنے باپ نو آکھیا سی یا ابتی، اے میرے ابا جان، اے میرے والد محترم۔ ابراہیم دا انداز بڑا شائستہ ہے، انداز بڑا پیارا ہے۔ خلیل اللہ علیہ السلام دا باپ مشرک ہے، لیکن پھر بھی ادب نال بلا رہے نے، پھر بھی تمیز نال بلا رہے نے، تو کر کے نہیں بلایا۔ نوجوانا باپ نو آنا تو میرے واسطے کیتا کیے، تو ساڈے واسطے چج دا گھر نہیں بنایا، تو ساڈے واسطے کی کیتا ہے۔ حضرات باپ وہ ذات ہے، باپ وہ ہستی ہے جن نے اپنے منہ دے لقمے کڈ کڈ کے تینوں جوان کیتا ہے۔ باپ نے تینوں پالیا، باپ نے تیریاں پرورشاں کیتیاں، باپ نے محنتاں کر کے مزدوریاں کر کے تینوں جوان کیتا، اور باپ تیرے واسطے کی کرے۔ حضرات اللہ دے قرآن دا بھی یہ کوئی فیصلہ ہے۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماندے نے تواڈے رب نے فیصلہ فرما لیا ہے، تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے قرآن دے اندر۔ کادا فیصلہ؟ اللہ تعبدوا الا ایاہ، اللہ فرماندے نے عبادت کرنی ہے تے صرف ایک رب دی کرنی ہے، سر جھکانا اللہ دے واسطے، دودھ دی سبیل لگانی ہے تے اللہ واسطے، پانی دی سبیل لگانی ہے تے اللہ واسطے، نماز پڑھنی ہے تے اللہ واسطے، روزہ رکھنا ہے تے اللہ واسطے، قربانی کرنی ہے تے اللہ واسطے، نظر و نیاز دینی ہے تے اللہ واسطے، نہ کہ حضرت حسین و علی دے نام دی۔ حضرات محترم دیگاں پکا کے تقسیم کرنیاں نے تے اللہ دے نام دیاں، اور سر جھکانا بھی اللہ واسطے تے سر کٹانا بھی اللہ واسطے۔ اللہ تعبدوا الا ایاہ، عبادت کرنی ہے تے صرف اور صرف اپنے اللہ دی کرنی ہے۔ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ فرمایا عبادت صرف ایک کلے اللہ دی کرنی ہے، جتھے اللہ نے اپنا ذکر فرمایا ہے، جتھے رب دا ذکر ہے نہ لگے تیرے اب دا ذکر ہے۔ رب پالن والے نو آکھیا جاندا ہے، اب تیرے باپ نو آکھیا جاندا ہے جن نے تینوں سنبھالیا پالیا کھلایا پلایا، ادب نال بولنا تمیز نال بولنا۔ ماں باپ اگر مشرک بھی نے تے پھر بھی عزت و احترام دا دامن ہاتھ چوں نہیں چھڑنا، انہاں نو اوف تک نہیں کہنا، ماپیاں نو ڈانٹنا نہیں ہے، انہاں نو بڑھاپے دے اندر جا کے ایویں کمزور نہیں سمجھنا، انہاں نو کم تر نہیں سمجھنا۔ او سونیا درخت پھل دینا چھڑ جاوے پر جس ویڑے چ لگیا ہوندا ہے اوتھے سایہ تے ضرور مہیا کردا ہے، اس ویڑے نو چھاں تے ضرور دیندا ہے۔ نالے تیرے ماں باپ
تیرے گھر دے اندر ہون گے ویلے بھی بیٹھے رہن گے نہ بھی کرن کمان گے او سونیا انہاں دے وجود دی اللہ پاک نے تیرے گھر دے اندر برکت رکھ چھڈی ہے اے تینوں شاید اج پتہ نہ لگے جس لے اس آیا اٹھ جائے گا پھر تیرے گھر دیاں برکتاں ختم ہو جان گیاں اور رحمتاں جس لے مک جان گیاں پھر پچھتائیں گا یار پہلے تھوڑا کماندا ساں تے برکت پہ جاندی سی ہن بہتا کمانا پر برکتاں نظر نہیں آندیاں حضرات پیچھے تیرے ماں باپ دیاں دعاواں ہویا کردیاں سن وہ دعاواں دا دروازہ بند ہو گیا ابراہیم پیغمبر نے دسیا اپنے ماں باپ نال ادب نال گل کرنی ہے تے ادب نال انہاں نوں سمجھانا ہے خلیل دا باپ مشرک ہے لیکن انداز تکلم ویکھ لو انداز تخاطب ویکھ لو یا ابتی اے میرے ابا جان لم تعبد ما لا یسمع ولا یبصر ابا جی تسی انہاں بتاں دی عبادت کیوں کردے ہو جڑے سندے بھی نہیں تے جڑے ویکھدے بھی نہیں ولا یغنی عنک شیئا ابا جی تواڈے تے کو مشکل آ جائے یہ تواڈے کم نہیں آ سکدے اللہ ذوالجلال فرماندے نے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم حضرات جنہاں نوں تسی پکاردے ہو اللہ تو علاوہ بلاندے ہو عباد امثالکم وہ بھی تواڈی طرح بندے نے بشر نے وہ بھی تواڈی طرح انسان نے ایک مقام تے اللہ پاک فرماندے نے حضرات جنہاں نوں تسی بلاندے ہو وہ بھی رل جان تے تسی بھی مل جاؤ تسی سارے مل کے لن یخلقو ذبابن ایک مکھی بھی نہیں بنا سکدے مکھی بنانا تے بہت بڑا کام ہے فرمایا اگر تواڈے کھانے جو مکھی کچھ ذرات اٹھا کے لے جائے تے تسی دے کولو او واپس نہیں موڑ سکدے حضرات محترم کوئی مکھی نہیں بنا سکدا اللہ تو علاوہ کوئی کسے نو پیدا نہیں کر سکدا نہ یہ پیدا کر سکدے نے نہ مار سکدے نے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے اس واسطے شفاواں کدے کولو منگنیاں نے حضرات اس واسطے اللہ ذوالجلال دے کولو اولاداں منگنیاں نے رب ذوالجلال والی کرام دی قدرت اللہ دی مرضی نال سب نظام چل دے نے اللہ پاک اولاداں دین والا ہے اللہ پاک خوشیاں دین والے نے اللہ پاک دی طرفوں غمیاں آندیاں نے حضرات کوئی اولاداں نہیں دیندا جے دیوے تے دیندا ہی اللہ نہیں بس ہوندے تے رکھ تسلا نہیں تیرا ہو جائے بیڑا پار نہیں ایک دن مر جائیں گے اللہ باج نہ غیر پکار نہیں ایک دن مر جائیں گے حضرات مرضیاں کی دیاں نے للہ ما فی السماوات و ما فی الارض اللہ پاک دا سارا کچھ جو اسمانہ دے اندر تے جو زمینہ دے اندر میرا رب جو چاہندا ہے پیدا کر کے وکھاندا ہے مالک دیاں مرضیاں نے اللہ چاہے بیٹے عطا کرے چاہے بیٹیاں عطا کرے چاہے رلا ملا کے عطا فرما دے کہ رب نہ چاہے تو کوئی کچھ پیدا نہیں کر سکدا رب ذوالجلال والی کرام دیاں مرضیاں نے اوے دھیاں دے وے پت دے وے اس دی رضا جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا دھیاں پت لوگوں موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے وہ لکھ پاویں ہنجوان دے موتی رول نے سارے اختیار بولو
اللہ ذو الجلال والاکرام فرماندے نے یخلق ما یشاء، خلیل اللہ بھی کوئی دعوت دے رہے ہیں، فرماندے نے میرے ابا جان کیوں انہاں دی عبادت کر دیو، کیوں انہاں دے سامنے سجدے کر دیو جیڑے نفع بھی نہیں دے سکدے نقصان بھی نہیں دے سکدے تے تواڈے کسے کام بھی نہیں آ سکدے۔ باپ نو دعوت دے دیتی۔ ایک ہور انداز سنو، فرماندے نے یا آبتی انی قد جانی من العلم، ابا جی میرے کو علم نبوت آ گیا، اللہ نے مینوں اپنا نبی بنا لیا، تانوں اللہ نے نہیں بنایا، تواڈے کولوں علم نہیں آیا جڑا میرے کول آ گیا تے میں گل اس علم دی بنیاد تے کر رہا، اے نہیں کہ میں چھوٹا تے تسی بڑے ہو، نہ سونیا اے پیمانہ نہیں ہے، گل لے کہ علم ویکھیا جائے گا، علم کی دے کول ہے تے خلیل اللہ فرماندے نے اے میرے ابا جان مالم یاتی کا فتبعنی اہدی کا صراطا سویا۔ ابا جی میری پیروی کر لو، میں صراط مستقیم تے لے جاواں گا، تسی صراط جہیم تے چل رہے ہو، تسی جہنم دے رستیاں تے سفر کر رہے ہو، میری گل من لو، میں تہاڈا باپ بیٹا، میں اللہ دا نبی ہاں، علم نبوت آ گیا ہے، پتہ لگیا جڑا نبیاں دی پیروی کردا ہے او صراط مستقیم تے جا رہا ہے، جڑا نبیاں نو چھڈ کے کسے اور امتیاں دے رستے تے چل رہا ہے وہ صراط مستقیم تے کوئی نہیں۔ تیسرا انداز پیغمبر ابراہیم دی دعوت دا، فرماندے نے یا عبادی لا تعبد الشیطان، ابا جی شیطان دی عبادت نہ کرو، ایک رحمان دی عبادت ہے، ایک شیطان دی عبادت ہے۔ کئی بندے صبح صبح اٹھ بیندے نے، اٹھ کے اپنے گلی دے اندر چلے گئے، اپنے جناب بازار اندر چلے گئے تے اللہ دی قسم اساں اکھاں نال ویکھیا جا کے مندر دے سامنے، جا کے دربار دے سامنے کھلو کے جو دعا مانگ رہے ہوندے نے، صبح صبح اٹھ کے جیب چو 50-100 کڈ کے نالے گلے چ پایا، نالے دیوے چ تیل پا دیندے نے، نالے موم بتی تے اگربتی جلا دیندے نے تے نالے ہاتھ بن کے سامنے کھلو جاندے نے۔ کئی راہ لنگ دے اوتھے بریک مار کے تے سلام کر دے نے، او سونیا تو رحمان دی عبادت نہیں کردا پیا بلکہ شیطان دی عبادت کر رہے ہیں۔ رحمان دے بندے اٹھ دے نے، اٹھ کے وضو بنا دے نے تے مندراں درباراں تے مزاراں تے نہیں جاندے بلکہ اللہ دے گھر مسجد چاہندے نے، مسجد دا دروازہ کھول دینے، مسجد اندر آ کے اللہ دیاں عبادتاں کر دینے۔ او شیطان دی عبادت ہے، رحمان دی عبادت ہے، رحمان دی عبادت کریا کر سونیا، پیدا تینوں دربار والے بابے نے نہیں کیتا، او تے آپ پیدا کیتا گیا ہے، او تے ہن مردہ جڑا کسے دیاں نہیں سندا، اللہ دا قرآن سن لے تے اپنے دلاں دی اصلاح کر لے۔ اللہ فرماندے نے وما انت بمسمع من فی القبور، اے میرے محبوب تسی بھی قبر والیاں نو نہیں سنا سکدے، جڑے قبراں چ ٹر جاندے نے او کسے دیاں نہیں سن دے، او زندہ ہی نہیں سن دے تے قبر وچ جا کے کتھوں سن لیندے نے۔ فرمایا او قبریں پہ کسے دیاں نہیں سن دے، او تے اپنے آپ چوکے نہیں نے، امواتن، اللہ فرماندے نے او تے مردہ نے۔ اگے فرمایا غیر احیاء، او زندہ نہیں مردہ بھی نے، دے بولو زندہ بھی۔ بعض لوگ آندے نے جی وہ مر جاندے نے قبراں چ جا کے زندہ ہو جاندے نے، اللہ فرماندے نے مردہ نے زندہ کوئی نہیں، سنا نہیں سکدے۔ قرآن نبی پاک تے آیا ہے، جبریل اللہ دا پیغام لے کے آئے نے، محبوب خدا علیہ السلام بیٹھے نے، سامنے پیغمبر دے یار بیٹھے نے تے جبریل پتہ کی کہہ رہا سونے رب دا میسج لے کے آیا، اللہ فرماندے نے وما انتا
وما انت سونیا تسی وما انت بمسمع من فی القبور محبوب تسی بھی نہیں سنا سکدے تسی نہیں سنا سکدے تے میرے پیغمبر صحابہ نو کہہ رہے ہونگے وما انت بمسمع من فی القبور میرے صحابہ تسی مردیاں نو نہیں سنا سکدے جے صحابہ نہیں سنا سکدے پیغمبر نہیں سنا سکدے تے اسی بھی سنا سکدے ساڈی بھی نہ سننی اسی بھی نہیں سنا سکدے اس واسطے عبادت رحمان دی کرنی ہے شیطان دی عبادت نہیں کرنی اے میرے ابا جان لا تعبد الشیطان شیطان دی عبادت نہ کرو ان الشیطان کان للرحمن عصیا ابا جی شیطان رحمان دا دشمن ہے ایک اور انداز خلیل اللہ دا یا ابتی اے میرے ابا جان کر کے بلا رہے ہیں انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اے میرے ابا جان مینوں ڈر لگدا ہے کتے تواڈے تے رحمان دی طرفوں عذاب نہ آ جائے او مشرکو رب کولوں ڈریا کرو اللہ نو چھڈ کے جنہ دی تسی عبادت کر رہے ہو اس وجہ تو تواڈے تے عذاب نہ آ جائے ابا جی مینوں ڈر لگدا ہے تواڈے تے کتے رحمان دی طرفوں عذاب نہ آ جائے فتکون للشیطان ولیا ابا جی تسی شیطان دے ساتھی نہ بن جاؤ حضرات شیطان دے ساتھی نہیں بننا صحبت جنگی رکھنی ہے صحبت اللہ والیاں دی رکھنی ہے ساتھی رحمان نو بنانا ہے تے رحمان والیاں نو بنانا ہے اور میرے تواڈے پیر و مرشد جناب محمد اچھی پڑھو ہاں صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اپنے عرش دا سایہ انہاں دو بندیاں نو عطا کرے گا جیڑے آپس اندر پیار کردے نے محبت کردے نے تے اللہ دی ذات واسطے کردے نے اللہ پاک قیامت والے دن بلان گے این المتحابون کتے نے میرے بندے جڑے آپس اندر میری رضا دی وجہ تو ایک دوسرے نال محبت کر دے سی اللہ واسطے محبت کر دے اللہ واسطے دشمنیاں رکھ دے اللہ واسطے غصے رکھ دے فرمایا ایسے بندیاں نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے خلیل اللہ علیہ السلام نے دعوت پیش فرما دیتی ہے تے پہلی دعوت ہے تے پہلی دعوت دا صلہ بھی ملن لگا فرماندے نے قرآن آندا خلیل دا باب غصے چاہ گیا مشرک ایڈی چھتی توحید ہضم کر سکدا اینو ہضم نہیں ہوندی اے آندا ہے صرف ایک اللہ دا ذکر تے نہیں نہ ہو سکدا اللہ دا ذکر کلے اللہ دیاں شاناں سنائیے تے مشرک پریشان ہو جاندا ہے اے آندا ہے نال جناب فلانے دا تذکرہ بھی کرنا اللہ دی گل کرنا تے فلانے دی بھی کرنا مشرک غصے چایا تے پتہ کی آندا ہے اراغبن انتا عن الہتیا ابراہیم مینوں میرے خداواں تو منع کرنا لا علم تنتگی لارجمنک وہجرنی ملیا ابراہیم باز
باز آ جا، گل چنگی آ، اگر تو باز نہ آیا میں پتھر مار مار کے تینوں رجم کر دیاں گا، میں پتھر مار مار کے تینوں ختم کر دیاں گا۔ ابراہیم علیہ السلام نے پہلی دعوت دیتی ہے، اللہ دی طرفوں ازمائش آ گئی ہے، فرمایا اے ابراہیم جا میرا گھر چھڑ دے۔ باپ نے دعوت دیتی ہے، باپ نے دعوت دی صدا کی دیتی ہے، خلیل نو کرو بیکار کر دیتا ہے، ابراہیم نبی نو کروں کٹ دیتا ہے، تے خلیل نے نہیں آکھیا ابا تو نکل، بلکہ فرماندے نے میں جا رہا ابا جی سلام علیکہ۔ باہر نکلے نے تے اپنے باپ نو کہہ رہے نے ابا جی سلام علیکہ، ابا جی تواڈے تے رب والو سلامتیاں ہون، میں تواڈا گھر چھڑ کے جا رہا ہاں، تے نال آندے نے استغفر لک ربی، ابا جی میں تواڈے واسطے رب کولوں بخشش منگدا رہواں گا، انہ کان بی حفیٰ۔ ابراہیم پیغمبر کرو بے گھر ہو گئے۔ حضرات انسان نو اپنا گھر بڑا پیارا ہوندا ہے، جتھے بندہ پیدا ہوندا ہے، جتھے بچپن گزاردا ہے، جوانیاں گزاردا ہے، جتھے انسان اپنے ماہ و سال بتاندا ہے۔ خلیل اللہ دی ازمائش آئی ہے، گھرو بے گھر ہو گئے، انسان نو اپنی جان بڑی پیاری ہوندی ہے، اللہ پاک نے خلیل کو جان دی قربانی بھی منگ لئی ہے۔ انسان نو اپنا علاقہ وطن بڑا پیارا لگدا ہے، پردیس کسے نو چنگا نہیں لگدا، اللہ پاک نے خلیل کو بھی قربانی منگ لئی ہے۔ انسان نو بیوی بچیاں نال بڑا پیار ہوندا ہے، اللہ نے ابراہیم کو بیوی بچیاں دی قربانی بھی منگ لئی ہے۔ ابراہیم علیہ السلام اتھوں نکلے نے، اپنی قوم دے سامنے چلے جاندے نے، اے میری قوم دے لوگو اللہ دا قرآن سنیا جے فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال فرماتے نے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون۔ باپ تے قوم نو مشترکہ خطاب فرما رہے ہیں، اے میرے ابا جانتے میری قوم اینا مورتیاں دی عبادت کیوں کر دے ہو، اینا بتاں دی عبادت کیوں کر دے ہو، کیوں اینا دے مجاور بن کے بیٹھے ہو۔ تے اونا نے اگوں جواب دیتا ہے وجدنا علیہ قالوا وجدنا آباءنا لها عابدین۔ آندے نے ابراہیم سانو نہیں پتا، سانو کوئی پتہ نہیں، کوئی دلیل نہیں، کوئی پڑھی لکھی گل نہیں، اساں تے اپنے باپ دادا نو انجی دیکھے ہے، وہ بھی ایویں کردے آئے نے تے اسی بھی کردے آئے۔ کسے نو آکھیے نا یار رفع الیدین کریا کر پیغمبر دی سنت ہے، اور نہیں جی میرے باپ دادا نہیں سن کردے لہذا میں بھی نہیں کرنا، یارا فلانے کم چھڑ دے، ختم چھڑ دے، 11ویں 10ویں 12ویں چھڑ دے، اور نہیں جی میرے بڑے کردے آئے نہیں تے میں بھی کرنی ہے، میں نہیں چھڑ سکدا۔ حضرات تیرے بڑے آندہ دین نہیں بلکہ دین محمد الرسول اللہ دا ہے۔ حضرت جناب خلیل اللہ علیہ السلام نو آندے نے ساڑھے بڑے رہے کردے آئے نے، تے حضرت ابراہیم علیہ السلام نے سیدھا جواب دیتا ہے، فرماندے نے انتم و آباؤکم فی ضلال مبین۔ فرمایا تسی بھی تے تواڈے وڈے تسی سارے گمراہ، تسی بھی گمراہ، تواڈے باپ دادا بھی گمراہ، باپ دادے دا دین لے کے پھرتے ہو، دین انہاں تے نہیں آیا، دین آیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کوئی نوجوان کوئی پڑھیا لکھیا اسلام دی دعوت دیندا ہے،
پیغمبر دی حدیث دی سنت دی دعوت دیندا ہے، اگو باپ دادے دے اپنے مولوی دے اپنے مسلک دے فتوے نہ دیا کر۔ خلیل اللہ نے وعدے فرمایا تسی بھی گمراہ ہو تے تواڈے وڈے بھی، سارے تسی گمراہ ہو، راہ راست تو ہٹے ہو، دین وڈے آندا نہیں۔ تے حضرت جناب خلیل اللہ علیہ السلام نو آندے نے اجتنا بالحق امنت من اللائبین، آندے نے خلیل تو ساڈے نال مذاق کر رہے ہیں یا صحیح صحیح گل کر رہے ہیں؟ ابراہیم علیہ السلام فرماندے نے میں تواڈے نال کوئی مذاق نہیں کر رہا، بلکہ میں تانوں آنا بل ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین، بلکہ تہاڈا رب تے میرا رب کون ہے؟ فرمایا او رب جن نے آسمان بنائے نے، جن نے زمین بنائی ہے، اور کوئی انج دا رب ہے تے لیاؤ پیش کرو جیڑا زمین دا مالک ہوئے، جن نے آسمان بنایا ہوئے، جن نے زمین دا کوئی ایک قطعہ ایک ٹکڑا ایک پلاٹ بنایا ہوئے، ساریاں چیزاں نو میرے رب نے بنایا، رب نے پیدا کیتا ہے۔ تے ابراہیم فرماندے نے تے میں اس گل دا شاہد ہاں، میں اس بات دی گواہی دینا۔ تے قوم والیاں دا میلہ آ گیا، قوم والیاں دا تہوار آ گیا، خوشیاں دا دن آ گیا، میلے آ گئے۔ میلے لگانا کم مشرکاں دا، مواحد میلیاں تے جاندے، اج بھی مواحد میلیاں تے نہیں جاندے، توحید والے اج بھی میلیاں نو پسند نہیں کردے۔ میلے ابراہیم علیہ السلام دی قوم دے مشرک لگا رہے نے، میلہ آ گیا تے اے ہونا دے نے ابراہیم چل چل ساڈے نال میلے تے چلیے، خوشیاں منا کے آئیے۔ تے ابراہیم علیہ السلام فرماندے نے انی سقیم، قوم والیو میں بیمار ہاں، میں بیمار ہاں، میں نہیں جا سکتا، تسی جاؤ۔ قوم والے چلے گئے تے خلیل اللہ علیہ السلام نے جاندیاں جاندیاں آکھیا سی میں انہاں نو دعوت دینا، تے اے اگوں اپنے کتاں دا حال سناندے نے، فرماندے نے تاللہ لأکیدن اصنامکم، آندے نے اللہ دی قسم میں تواڈے نہ بتاں دے خلاف ضرور کوئی تدبیر کراں گا، تواڈے نہ معبوداں دے خلاف میں ضرور کوئی پھیرا آواں گا۔ یہ چلے گئے، خلیل اللہ علیہ السلام رہ گئے تے اللہ دا قرآن آندا ہے اے نہ کھانے شانے لے آ کے اپنے بتاں دے سامنے رکھ دیتے، نظروں نے یاد لے آ کے سامنے رکھ دیتی۔ تے ابراہیم علیہ السلام آ گیا، موحد آ گیا، توحید والا آ گیا۔ حضرات جڑا رب کولو ڈردا اور کسے کولو ڈردا؟ تسی ڈردے ہو؟ انڈیا کولو ڈردے ہو؟ جڑا اللہ کو ڈردا اور کسے کولو ڈردا؟ اللہ جاندا ہے جنگ دی فضا ہے، دشمن حملے کردا ہے، پر ساڈی قوم ڈرے کوئی نہیں ڈردی الحمدللہ، نہ پہلے ڈردے رہنے نہ اساں انشاءاللہ ڈرنا ہے، نہیں ڈردے، نہیں ڈرا سکدے، ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے اور ساڈا عقیدہ ہے جیڑی رات رب نے قبر اندر لکھ دیتی ہے اوہی رات قبر وچ آئے گی، اس تو پہلے آ سکدی؟ حالے کس قوم نو ڈرا رہے ہو؟ جیڑی قوم شہادت دی متمنی ہے، جیڑی شہادت نو تلاش کر دی ہے۔ کئیاں کولو سنیا وہ آندے نے جناب 20-30 سال بعد بھی تے مر جانے، جے آج شہادت دی موت مر جائیے تے یہ دے نالو سودا مہنگا۔ کوئی ڈردا ہوئے گا تے بے ایمان ڈردا ہوئے گا، کمزور ایمان والا ڈردا ہوئے گا، اسی نہیں ڈردے انشاءاللہ۔ میرے پیغمبر نے فرمایا سی عفیت دا سوال کرو، جنگ دی تمنا نہ کرو،
ہاں جب جنگ مسلط ہو جائے، جنگ لگ جائے تو پھر ڈٹ جاؤ، پھر دشمن دا مقابلہ کرو اور جان لو ان الجنت تحت ظلال السیوف، جنت اللہ نے تلواراں دے سائے دے تھلے رکھ دی تھی۔ اے جڑے اصلے ہائے میزائل نے اسی سمجھنے ہاں انہاں دے سائے تلے صرف موت نہیں بلکہ اللہ دا جنت بھی دے سائے تلے۔ میرے پیغمبر نے فرمایا اے ڈرن والی قوم نہیں تے اللہ دے نبی جناب خلیل اللہ علیہ السلام کلا مواخد کلا توحید والا ہے، مقابلے اندر ساری قوم خلیل علیہ السلام آ گئے، بت واڑے آ گئے، موڈے تے کلاڑا رکھیا تے آ گئے، آ کے ویکھیا طرح طرح دے کھانے پیانے تے فرماندے نے مالکم لا تاکلون، او کافران دے معبودو کافران دے رب کھاندے کیوں نہیں جے، کھاندے کیوں نہیں جے، طرح طرح دے کھانے پیانے پارے کھا نہیں سکدے۔ خلیل فرماندے نے مالکم لا تنطقون، تانوں کی مسئلہ ہے تسی بول دے کیوں نہیں؟ خلیل علیہ السلام پوچھ دے نے کھاندے نہیں بول دے کیوں نہیں ہو؟ اللہ اکبر دے اگوں جواب بھی کوئی نہیں آیا تے قرآن سنیا دے آ ویکھ لو ایمان والا توحید والا اللہ تو ڈرن والا فرمان دے نے فجعلہم جزازا، اللہ دے نبی ابراہیم نے ساریاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے نے، انہاں دے رباں دیاں لتاں وڑ دتیاں، باواں کٹ دتیاں، سر لا دیتے، تونا لا دیتیاں، فجعلہم جزازا۔ اور توحید والا غیرت مند ہوندا ہے، ایمان والا طاقتور اللہ دے ایمان دی وجہ تو ہوندا ہے۔ خلیل ڈرے نہیں، ساریاں نو ٹک دیتا وڈ دیتا، الا کبیر اللہم جڑا سب تو وڈا سی انہوں چھڑ دیتا۔ مفسرین آندے نے کلہاڑا اپنا او دے موڈے تے رکھ دیتا۔ خلیل علیہ السلام انہاں بتاں دا حشر نشر کر کے تے چلے گانے، قوم والے واپس آئے نے میلے تو موج مستی کر کے آندے نے من فعلا ھذا بآلہتنا انہو لمن الظالمین۔ فرماندے نے کون ہے جنہیں ساڑھے رباں دا اے حشر کر دیتا ہے؟ کیڑا بندہ ہے جنہیں ساڑھے رباں دا اے حال کر دیتا ہے؟ اللہ اکبر۔ اللہ تے کسے نے نا خلیل اللہ دی گل سن لئی سے، انہیں آکھیا سی میں سنیا ایک نوجوان گل کر رہا ہے، کیوں دا نام آندے نے سمعنا فتن یذکرہم، ایک نوجوان سنیا کہہ رہا سی او دا نام کی ہے یقال لہو ابراہیم، انہوں ابراہیم کیا جاندہ ہے؟ کہاں لگے ابراہیم اچھا اچھا او ابراہیم انہیں ساٹھے رباں دا حشر کی آندے نے لے کے آؤ ابراہیم نو لوگاں دیاں اکھاں دے سامنے۔ خلیل اللہ علیہ السلام دے بارے میں ابن کثیر دے اندر پڑھے ہے، حضرت ابراہیم ایڈا وڈا کام کر کے پھر لکے کوئی نہیں لکے۔ ابن کثیر رحمہ اللہ لکھتے نے کہ پیغمبر ابراہیم علیہ السلام بت توڑ کے تے جا کے گھر بہ کے انتظار کر رہے نے کہ مینوں بلان گے، مقدمہ بادشاہ دی عدالت جائے گا، میں بادشاہ دے سامنے جا کے بھی اللہ دی توحید دا اعلان کراں گا۔ اگلی سوچ سوچ کے بیٹھے نے، ظاہر ہے جرم بڑا وڈا کر دیتا ہے انہاں دی نظر اندر۔ بلا لیا ابراہیم پیغمبر نو تے نبی ابراہیم علیہ السلام نو سوال کر دینے انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، ابراہیم ساڈے رباں نال آ کم تو کیتا ہے، حال تو کیتا ہے؟ تے خلیل علیہ السلام فرماندے نے بل فعلہ کبیرہم ھذا، فرماندے نے انہاں دے وڈے نے کیتا ہے، یہ جھوٹ نہیں، اے خلیل نے سمجھان واسطے انہاں نو مخاطب کیتا ہے، انہاں دے وڈے نے کیتا ہے۔
قتل دا آلہ جدے کولو برآمد ہوئے قاتل بھی انہوں ہی سمجھیا جاندہ ہے۔ نبی خلیل ابراہیم علیہ السلام فرماندے نے سب تو بڑے کام میں اے دے کولو پوچھ لو اللہ قتل اے دے کولو ملن دے ہے ان دے موڑے تے کوہڑا پہ ہے پوچھو تے لڑ پہ ہونگے کوئی لنگر شنگر تو معاملہ ہو گیا ہوئے گا لڑ پہ ہونگے تے اے دے کولو سوال کرو اے دے کولو پوچھو تے فرمان دے نے فَاسْأَلُوهُمْ ابراہیم آندے نے پوچھو اینا کولو جے اگر اے بول سکدے نے جواب دین دے نے تے پوچھ لو تے مشرک آندے نے فَرَجَعُوا إِلَىٰ أَنفُسِهِمْ فَقَالُوا إِنَّكُمْ انتم الظالمون ایک دوسرے نو کہن لگے یار ظالم تے اسیاں گناہ تے ساڈا ہی ہے اے تے بولن جوگے ہی نہیں اے تے کچھ کرن جوگے ہی نہیں بول ہی نہیں سکدے ثم نکسوا علی رؤوسہم ابراہیم دے سامنے سارے مشرکاں دیاں گردناں جھک گئیاں جواب تے دے نہیں سکدے ابراہیم آندا بول دے نے تے پوچھ لو اے بولن جوگے ہی نہیں نے شرمندہ ہو گئے تے آندے نے ابراہیم تو تے جان اے بولن جوگے وہ بھی تو اٹھے طرح سن تُسی بھی بولن جوگے نہیں آندے نے نہیں پکے رہا جے تُسی بھی بولن جوگے نہیں او بھی بولن جوگے لَقَدْ عَلِمْتَا خلیل آندے نے لَقَدْ عَلِمْتَا ابراہیم نو کہہ رہے نے ابراہیم تینو چنگا والا پتہ ہے اے بولن جوگے مینوں بھی پتہ ہے چنگا والا پتہ ہے تسی بھی بول سکدے نیندر پوری کرن دیا کوئی ڈگن دیا جمعہ پڑھن آئے ہو انج جمعہ ہوندا ہے گل دھیان نہ سنیا کرو اللہ دا قرآن ہے میں کو تانوں خبراں نہیں سنا رہا ٹی وی دیاں ابراہیم علیہ السلام نو آندے نے لقد علمتا تحقیق ابراہیم تو جاننا ہے ما ہؤلاء ینطقون اے لوگ جنہاں نال تو حشر و نشر کیتا اے بول نہیں سکدے اے سن نہیں سکدے اے دس نہیں سکدے تے ابراہیم فرماندے نے افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شیئا ولا یضرکم اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ آندے نے ابراہیم آندے نے خلیل اللہ علیہ السلام پھر انہاں دی عبادت کرتے ہو جڑے بولن جوگے نہیں نے افتعبدون من دون اللہ رب نو چھڑ کے انہاں دی عبادت کردے ہو شرم نہیں جے ہوندے جڑے تہاڈا فائدہ بھی نہیں کر سکدے جڑے تہاڈا نقصان بھی نہیں کر سکدے تے میں بھی پاکستان دے مشرکاں نو کہنا چاہنا اوفل لکم تہاڈے تے افسوس ہے تہاڈے تے تحفے رب نو چھڑ کے علی اجویری نو سجدہ کر دے ہو رب نو چھڑ کے پاک پتن والی سرکار دے سامنے سجدہ کر دے ہو او فلکم تحفے افسوس ہے تہاڈے تے تسی رب نو چھڑ کے در در تے سجدہ کر دے ہو اللہ پاک نے ہاتھ بنائے نے دو بنائے نے پیر بنائے نے دو بنائے نے اکھاں بنائیاں نے دو بنائیاں نے کان بنائے نے دو بنائے نے سار رب نے ایک بنایا ہے اللہ سارے ایک کیوں ہے فرمایا تیرا سار بھی ایک ہے تے میرا دار بھی ایک ہے جڑا رب دے در تے سر جھکاوندا ہے بندہ او کوئی رب تے باقی جانور نے اللہ فرماندے نے اولائک کالانعام جڑا مشرک رب تو علاوہ کسے نو سجدہ کردا ہے اللہ فرماندے نے ڈنگراں دی طرح نے اگے فرمایا بل ہم اضل ڈنگراں نالوں بھی بدتر نے کیوں ڈنگراں نالوں پیڑے کیوں انسان ہو گئے اللہ اور میں سوچے آتے سمجھ آیا کتا کتے نو سجدہ نہیں کردا سور سور نو سجدہ نہیں کردا مجھ مجھ نو سجدہ نہیں کردی کٹا کٹے نو سجدہ نہیں کردا جانور جانور نو سجدہ انسان
ہو کے انسان قبر دے سامنے سجدہ کرے، رب آندے نے ڈنگراں نالوں بھی پار، اے ڈنگراں نالوں بھی بدتر ہے جیڑا رب نو چھڑ کے غیر اللہ نو سجدہ کردا ہے، مومن ہو ہے، ایماندار ہو ہے، اصل انسان ہو ہے۔ انسانیت اس بندے دا نام ہے جیڑا اپنی جبینے نیاز نو صرف اللہ دے سامنے جھکاندا ہے۔ اے اہل ایمان دا وتیرہ ہے، اہل اسلام، اہل ایمان، غیرت مند مومن رب تو علاوہ کسے دے سامنے سر جھکاندا، جیڑا ہر در تے سر جھکا لے، ہر ڈھیری تے جا کے لمے پہ جائے، ہر ڈھیری تو مٹی چٹے، وہ کسے مجھ دا کٹا نہیں، وہ ایک رب دا بندہ نہیں۔ رب دا بندہ وہ ہے جیڑا مشکل آئے، پریشانی آئے، خوشی آئے، ازمائش آئے، رب دے در تے جاندا ہے، رب نو چھڈ کے کسے لامبے جاندا۔ خلیل اللہ دی دعوت ہے، توحید دا امام اللہ نے بنایا خلیل اللہ علیہ السلام نو۔ خلیل اللہ نے گھر دی قربانی دے دی تھی، جان دی قربانی دے کے اگ وچ چھال مار دی تھی، بادشاہ دے سامنے چلے گئے، بلایا، خلیل اللہ علیہ السلام دے دلائل دا جواب نہیں دے سکے، ساری قوم مل کے ابراہیم دے دلائل دا مقابلہ کر سکی، بولو پتہ کی آندے نے، جہل طاقت دلائل دی طاقت نہ ہوئے پھر اپنا جھگڑے تے اتر آندے نے، او جی اینو مار دیو، اینو قتل کر دیو۔ اللہ پا احسان اللہ ظہیر رحمہ اللہ تعالی دلائل دا جواب نہیں، بم دھماکے چھوڑا دیو۔ خلیل اللہ علیہ السلام کہن لگے اینو چکو، اینو پھڑو تے بادشاہ دے کول لے جاؤ۔ نمرود دے کول آ گئے، گل مکا دئیے، دعوت خلیل اللہ علیہ السلام ہے، اللہ دے قرآن دا تیسرا پارہ ہے، انہاں پھڑیا تے بادشاہ دے سامنے لے آئے نے۔ ابراہیم علیہ السلام نے سوچیا سی ایتھے جا کے اللہ دی توحید دی دعوت دیاں گا، ہو سکتا ہے بادشاہ نو اللہ ایمان نصیب کر دے وے۔ سوچا تھا کہ حاکم سے جا کے کریں گے فریاد، پر وہ بدبخت بھی تیرا چاہنے والا ہی نکلا، وہ بھی مشرک، وہ بھی بدبخت، آ گیا خلیل اللہ دے سامنے تے اللہ ذوالجلال فرماندے نے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک۔ ابراہیم علیہ السلام نہ جھگڑا کر رہا کیونکہ اللہ نے انہوں بادشاہ بنایا ہے۔ حافظ عبدالسلام رحم اللہ لکھ دینے اگر اللہ انہوں فقیر بنا دیندہ تے جھگڑا نہ کردہ، رب نے بادشاہ بنایا ہے تے اے اللہ دے بارے جھگڑا کر رہے ہیں۔ ابراہیم نو پوچھ دے، ابراہیم رب کنو مننا ہے؟ خلیل آندے نے ربی اللذی یحیی و یمیت، اور نمرود میں انہوں رب ماننا جڑا زندہ بھی کردہ ہے، جڑا ماردہ بھی ہے، جڑا زندگی دا مالک بھی ہے تے جڑا موت دا مالک بھی ہے۔ اے خی عقیدہ ساڑا تبارک اللذی بیادہ الملک وہو علا کل شیئن قدیر۔ او رب جدے ہاتھ وچ موت ہے، جدے ہاتھ وچ زندگی ہے، رب نہ چاہوے تے کوئی کسے نو مار نہیں سکدا، رب مارن تے آئے تے کوئی کسے نو بچا نہیں سکدا۔ اس واسطے عقیدہ بنا لو جنگاں دے اندر موت کوئی نہیں پئی، جندی موت لکھی ہے موت اس نو آنی ہے۔ دل ایمان مضبوط رکھو مسلمانوں، اللہ فرماندے نے فلا تہنوا ولا تحزنوا، غم نہ کریا جے، پریشان نہ ہویا جے، غالب تسی آؤ گے اگر مومن بن جاؤ گے۔ مومن بننا تیرا کام ہے، سارے کفار تے غلبہ رب نے تینوں عطا کر دینا ہے۔ خلیل اللہ علیہ السلام فرماندے نے میں رب اس نو مننا جڑا ماردا بھی ہے تے جڑا زندہ بھی کردا ہے۔ اے بدبخت کو کہن لگا انا احیی و امید، اللہ یہ کڑی وڈی گل ہے، اسی بھی مار لینے، اسی بھی زندہ کر لینے۔ خلیل علیہ السلام فرماندے نے بھی او کیویں؟ انہیں دو بندے جیلوں منگائے، کہن لگا لو جی آ بندہ ہے، اینوں میں پھانسی تے پھٹے تے چڑھانا سی، انہیں مرنا سی، جا یار تینوں رہا کر دیتا ہے۔ ویکھ ابراہیم انہیں مرنا سی، اسی زندگی دے دی تھی تے او انہیں بری ہو جانا سی تے انہوں
زندگی مل جانی سی، آزادی مل جانی سی، پھڑ کے انہوں مار دیتا، لے ویخ انہوں اسی مار دیتا ہے، انہوں زندہ کر دیتا ہے۔ ابراہیم علیہ السلام سمجھ گئے ان دا دماغ واہ خراب ہے۔ اگلی دلیل خلیل اللہ دی فرماندے نے میرا رب ہوئے، تمہیں اپنے آپ نو رب کہنا ہے، تے میرے رب دی ایک اور نشانی خوبی سن لے، فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، اللہ پاک سورج نو مشرق چو کٹ دے، تو رب ہے تے تو مغرب چو سورج کٹ کے وخا، لیا سورج ان مغرب چو کٹ، فَبُہِتَ الَّذِي كَفَرَ، تے مبہوت ہو گیا، حیران رہ گیا۔ پنجابی چاندے نے نمرود کھچ ہو گیا، ایک پٹھان ترجمہ کردہ پر وہ میں ممبر تے کر نہیں سکتا۔ فَبُہِتَ الَّذِي كَفَرَ، فَبُہِتَ الَّذِي كَفَرَ، کافر حیران و ششدر رہ گیا، جواب نہ دے سکیا، تے کہن لگے ہون پتہ کرو خلیل اللہ نا بادشاہ دے قابو آ رہے ہیں، بادشاہ بھی دلائل نال مقابلہ نہیں کر سکیا، اسی سارے بھی خلیل دا دلائل نال مقابلہ نہیں کر سکے۔ خلیل اللہ نے حق ادا کر دیتے اللہ دی توحید سنان دا، کہن لگے انہیں نو پھڑو تو انہوں مار دیو، قتل کر دیو، آگ جلاؤ بھئی آگ جلاؤ۔ خلیل اللہ علیہ السلام پورا کفر ایک پاسے، کلا ابراہیم خلیل ایک پاسے۔ ہن جناب لکڑاں کٹھیاں ہو رہی نے، ہن جناب ایک بہت بڑی قالوا بنوا لہ بنیانا فالقوہ فی الجحیم، اور ایک بنیاد ایک عمارت بناؤ، انہوں لکڑاں نال بھرو، لکڑاں کٹھیاں ہوئیاں، اگ جلائی، ایڈی وڈی اگ جلائی کہ روئے زمین تے اس تو بڑی اگ نہیں جلی، آسمان دیاں بلندیاں کو پرندہ اڑدا تے اگ دی ہیٹ سیک دی وجہ تو جل کے وچ ڈگ پیندا۔ خلیل اللہ علیہ السلام نو اس اگ وچ سٹن دا منصوبہ بنا لیا۔ ایتھوں اگلے جمعے گل شروع کران گے کہ خلیل اللہ علیہ السلام کس دلیری نال چھال ماری، کس دلیری نال سٹیا گیا۔ خلیل اللہ پریشان نہیں ہوئے، جان دی قربانی دین واسطے ابراہیم تل گئے، امتحان در امتحان اللہ نے لینے، رب ذوالجلال والاکرام نے، پھر جیڑا رب واسطے بن جائے رب اس بندے دا بن جاندا ہے۔ من کان للہ کان اللہ لہو، جیڑا اپنے آپ نو رب دا بنا لیندا ہے، خدا دی قسم رب او دا بن جاندا ہے۔ اللہ پھر او دی کسے میدان اندر کنڈ نہیں لگن دیندا، اللہ ہر جگہ تے پھر او دی عزت رکھدا ہے۔ خلیل اللہ علیہ السلام نال کی ہویا، اس تو بعد پھر قوم نے کیڑا سلوک کیتا، اور خلیل اللہ علیہ السلام نو رب نے کیویں بچایا اور کی ہویا، آئندہ خطبہ جمعہ دے اندر انشاءاللہ اتھوں گل شروع ہوئے گی۔ اللہ پاک سانو ابراہیم جیسی عید والی نصیب فرمائے، ابراہیم جیسا پاک سانو ایمان نصیب فرمائے۔ خلیل دا ایمان سی، زندگی موت دا مالک میرا اللہ ہے۔ اللہ پاک منو تو انو پختہ ایمان نصیب فرمائے، پختہ توحید نصیب فرمائے، خلیل اللہ دا تابعدار فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔